سرکار دے دادا حضرت عبدالمطلب فرماندے نے میں بیت اللہ وچ بیٹھے حضور کا بچپن سنانے لگا ہوں جی، دیکھیں حضور غریبوں کو کیسے کرتے ہیں، سنیے گا۔ سرکار دے دادا جی کہنے نے میں بیت اللہ وچ بیٹھے، میں ویکھیا بیت اللہ دے نکر وچ ایک مائی بیٹھی ہے، میں کول چلا گیا، میں کیا نہیں اماں کتھوں دی رہن والی ہے، بیت اللہ وچ کی پئی کر دیئے؟ اگو مائی کہن دیئے بابا جی میرا نا حلیمہ میں قبیلہ ساتھی رہن والی ہاں، میں بھی مکے وچ پتر لین آئی ہاں، پر نصیباں دی گل مینوں پتر ملیا کوئی نہیں۔ سرکار دے دادا جی نے کیا حلیمہ گھبرا نہیں، پتر تے ہے وے پر ساری گل میری نہیں آنا، میں تینوں دی ماں دے بوئے تے لے چلنا وا، میں دادا ضرور آ لیکن گل ساری ماں دیئے۔ نبی پاک نے حضرت حلیمہ نو نال لتا، سیدہ آمنہ دے بوئے تے آ گئے، سرکار دے دادا جی نے دروازے تے دستک دیتی، سیدہ آمنہ باہر آئیاں، فرمایا بابا جی نال کونے؟ سرکار دے دادا جی نے کیا آمنہ اے حلیمہ میں قبیلہ ساتھی رہن والی ہے، کہن دیئے محمد مینوں دے دیو میں توڑے بچے نو دودھ پلاواں گی، غریبڑییں دی خدمت ہو جائے گی۔ سرکار دی ماں سوچی پہ گئیاں، ہاں کرا یا انکار، دے دیواں یا منع کر دیواں، قدرتی آواز آئی آمنہ انکار نہ کریو، اے حلیمہ آپ نہیں آئی بلکہ رب نے بھیجیے۔ سرکار دی والدہ کہنیاں نے حلیمہ اندر آ جا، میرا جملہ ضائع نہ کریو، ربیع الاول دا مہینے، اے سجنوں وقت نہیں ہے میں بات لگے کراں، لیکن جملہ جے سمجھ آ جائے پھر کوئی بندہ چپ نہ روے۔ سرکار دی والدہ حضرت آمنہ کیا حلیمہ اندر آ، حضرت حلیمہ اندر گئیاں، فرمایا آمنہ ذرا پتر مینوں دے دینا، میں تیرے پتر نو تیرے سامنے دودھ پلا لواں، پتہ نہیں بعد وچ پیوے یا ضد کرے۔ فرمایا اہلے حضرت حلیمہ کہنیاں نے میں نبی کریم نو اپنی سجی سیڈ تے لایا، نبی پاک نے دودھ پی لیتا، میں کھبی سیڈ تے لایا، نبی کریم نے انکار کر دیتا، میں پریشان ہو گئیاں، پتہ نہیں دوجی سیڈ تو بچہ دودھ کیوں نہیں پیا پیندا۔ حضرت حلیمہ پریشان ہویاں، سیدہ آمنہ بولیاں، فرمایا حلیمہ گھبرا نہیں، اے آیا تے ساڑے وچوں ہی ہے پر ساڑے جیا نہیں آیا، اے دوجیاں دا حق مارن والا نہیں بلکہ حق دارانو حق دین والا آ گیا۔ میں آیا تھا ساڑے وچوں پر ساڑے جیا نہیں، آئے نہیں، اللہ اکبر۔ سنیو نا حضرت حلیمہ کہنیاں نے میں کیا آمنہ اجازت ہوئے میں پتر نو لے جاواں، فرمایا لے جا۔ حضرت حلیمہ کہنیاں نے میں کیا غریبڑیاں، اگو بچہ بھی یتیم ملی آوے لیکن جاندی نہیں، جنہوں یتیم کہہ رہی ہے اے تے ساری کائنات دے یتیمہ دا سردار بن کے آیا۔ سرکار دی والدہ کہنیاں نے میں نبی کریم نو ہتھا تے اٹھایا، بیت اللہ میں چلی گئی، میں خانے کعبے دا طواف کیتا، میں کیا چلو حجر اسود نو بوسا دے لواں، میں حجر اسود نو پیار دیتا، میں کیا چلو بچے نو بھی چما لواں، میں نبی کریم نو اگے کیتا، قسم پیدا کرنے والے دی، بیت اللہ وچوں حجر اسود نکل کے آپ آن کے نبی دے لباں نال چمٹ گیا، میرے کنا وچ آواز آئی نی حلیمہ
مینوں چم کے برکت لیندی ہے لیکن جڑا گود وچ چکی بیٹھی ہے انہوں چم کے میں آپ فضیلت والا ہو جانا بھائی جنہوں نے آج عمرہ کیا ہوئے ہاتھ کھڑا کریں بھائی جو گئے ہیں ماشاءاللہ ماشاءاللہ آپ کو پتہ ہے 4 کونے ہیں بیت اللہ کے 4 کونے کیوں جی بھائی صاحب پہلا حجر اسود والا دوسرا رکن عراقی تیسرا رکن شامی تے چوتھا رکن یمانی 4 کونے 4 کونے تے تک رش نہیں ہونا حجر اسود نے قریب جو ہی آنے نا وہی کسنا اتھے کسے نہیں فتوہ لایا بھئی اتھے چمڑا نہیں جائز اتھے لانے اتھے لاؤ نا چیرنے جو گئے ہو اتھے لانے اساں پر ہو کیوں جی پٹھواری ہے اساں پر لانے ہو کیاں پتہ نہیں چمڑے ہو اور میں کیا چمڑا یہ کوئی عبادت سمجھ کے نہیں یہ ادب سمجھ کر اور تعظیم سمجھ کر چما جاتا ہے جی حجر اسود کو سارے چمتے ہیں یہ نہیں ہے کہ صرف پاکستانی سنی چمتے ہیں دیوبندی ہے وہابی ہر ملک کا کوئی مصر دے ہے ترکی سے سارے چمنے پہن جی اس وجہ سے کہ نبی پاک کی حدیث ہے نبی پاک نے فرمایا جو اس کی طرف اشارہ کرے نا یہ بندے نے گناہ چھٹی نہ ہاں جی چھٹی نہ دوسری حدیث مبارکہ نبی پاک نے فرمایا یہ بندے کا نام اور پتہ اپنے پاس لکھ لیتا ہے کہ کون مجھے چوم رہا ہے اشارہ کر رہا ہے چاہے قریب سے چومے یا دور سے نبی پاک نے فرمایا قیامت والے دن اس بندے کی شفاعت کرے گا میں کیا ہوتنی قسمت ہے سوچ اپنی ہونی نا بعض اوقات بندے گالے جی کریں بنا آخنا یار ہوتنی سوچ تے میں کی کرا میں کیا یہ پتھر تے یقینی کہ قیامت والے دیڑے تنی شفاعت کر سی تے کملی والے تے یقین کوئی نہیں آ پھر تنی اپنی سوچ ہے نا اے عاشقانی نظر ہے عاشقو او جڑے عاشق بیٹھے ہو بغداد ساؤنڈ والی ہو حجر اسود نو کسے سوال کیتا یہ تو گیا نا پنڈی یہ تو جی اے جناب اٹک تو بندہ گیا پنڈی تو سیانا بندے سیانے سوال کرے نے سیانا ایک گیا نا اس سوال کیتا حجر اسود حجر اسود نو کسے سوال کیتا تیرا رنگ کیوں اتنا کالا ہے اوے تیرے اندر کیڑی خوبی ہے تینو ہر کوئی چمن والا ہے بندے سوال کیتا بھائی باقی کونے بھی ہیں تے سارے تو ہی پہ چمنے نا وجہ کے وے اے سنیو بھائی حجر اسود نے مڑ جواب دیتا میرا شان سب تو آلہ ہے او مینوں ساری دنیا تا چم دی مینوں چم گیا کملی والا ہے او مینوں چم گیا کملی والا ہے رسول نے چما ہے رسول ہن سنیو حضرت حلیمہ کہنیاں نے میری ڈاچی توانا تیز ہو گئی میں اپنی سہیلیاں تو بھی پہلے اپنے گھر پہنچ گئی سونا میرے ویڑے وچ آ گیا 2-3 دنوں تو بعد یا کچھ لمحات تو بعد میریاں سہیلیاں آ گئیاں انہاں کیا نی حلیمہ جدوں دی مکے وچوں مڑ کے آئی ہیں نی حلیمہ کوئی تیل دا کوئی مٹی دا ڈرم تے ہاتھ نہیں لگ گیا ساری رات تیری جھگی وچوں لائٹ بلدی رہندی ہے راتی دیوا بند کر دیتا کر اوے علی پورا لیو 200 تو تے یونٹ جائے تے بجلی دا بل زیادہ ہو گیا وے راتی لائٹاں بند کیتیاں کرو نہیں تا ان کھا ویسنے ہاں ان پٹھا کھا ویسنے پٹھی چوری نہ کو کے کھا ویسنے راتی لائٹاں بند کیتیاں کرو بجلی گھٹ استعمال کیتی کرو انہاں نے بھی کیا نہیں حلیمہ غریب نہیں ہے سانو پتہ ہے تیرے کول اے سی دے پیسے کوئی نہیں وڈے بلب تو لا نہیں سکتی ہیں غریب نہیں ہے لیکن جدوں دی مکے چوں مڑ کے آئی ہیں نی حلیمہ پوری رات تیری جھگی وچوں لائٹ بلدی رہندی ہے سرکار دی والدہ نے کیا نہیں
सहेलियो मैं ते जदों दी मक्के चो मुड़ के आई हां मैं ते कदे राती दीवा बाली आई कोई नहीं मैं ते लैट बाली कोई नहीं उन्हां किया नी हलीमा सन आप तकिया वे फरमाया कहदियां तुसी भी ठीक हो लेकिन ओ दीवे ते बत्ती दी रोशनी नहीं बल्कि जेड़ा सोना मैं मक्के विचों लेके आई हां सारी रात दे नूर दियां लाइटां बलदियां सारी रात उसके नूर की लाइट बलदी चमकता है हजरत अलीमा कहनिया ने मैं सोने नू वेड़े विच लिटाया आसमाना दा चन कदी सज्जे कदी खब्बे कदी सज्जे कदी खब्बे मैं परेशान हो गईया पता नहीं की हो गया है सरकार दी वालदा कहनिया ने मैं सोने दे कोल गई कसम पैदा करने वाले दी सोना जिधर शहादत दी उंगली कर दावे आसमाना दा चन उधर चला जांदा वे अली पर लिया फैसला तुहाडे ते छोड़ के जा रहे हैं मैनू भी अल्लाह ने 3 बेटियां एक बेटा दिता है तुहानू भी अल्लाह ने औलाद दी है फैसला तुहाडे ते वे मेरे बच्चे तुहाडे बच्चे चाबी दे खिडौणियां नाल सैल्लां दे खिडौणियां नाल खेडदे ने लेकिन ए सोना आप भी नूर है अल्लाह ने इदे वास्ते खिडौना भी नूर बना देता नूर बना देता वे ताई ते मेरा आला हजरत कहने ने हबीबी या रसूल अल्लाह तेरी नस्ले पाक में है बच्चा बच्चा नूर का तेरी नस्ले पाक में है बच्चा बच्चा नूर का तू है ऐने नूर तेरा सब घराना नूर का नासर भाई तरामड़ी वाले रोज ही थोड़े कोल महफिल हो रही ने मौलवी रोज ही आते ने लेकिन साडा अपना अंदाज है जी असी अपने रंग च पढ़ने होने फिर ताई ते मैं गल गोलड़े तो शुरू की सी मुका रहा वा मेरे गोलड़े दे पीर ने जदों ए नूर दी चमक वेखी हुजूर ताजदारे गोला कहने ने इस सूरत नू मैं जाना खा या जाने जहाना खा सच आखा के रब दी मैं शाना खा जिसे शान तो शाना सब बड़िया मुख चंद बदर शानी मथे चमक ते लाड नूरानी काली जुल्फ ते अख मस्तानी महमूरी अखीन मद भरिया अगर हुण तुसा मेरे नाल मिल के ना पढ़िया चावल ठंडे हो गए मेरा कसूर न ने मिल के पढ़ो जे तकरीर खत्म करा अच्छा के हुण मेरे नाल मिल के शामिल हो जाओ सुबहान अल्लाह मा अजमाला का मा अहसना का मा अकमाला का किथे मेहरी अली किथे तेरी सना किथे मेहरी अली किथे तेरी सना मेहरी अली है हुब्बे नबी है मेहरी अली कौन मेहर अली जिदा बाबा अली मेरे बाबा जी पीछे बैठे हुए ने साउंड दे नाल नारा मारिया मेरा सीना ठर गया वे हुण तुसी भी तकियो ना केड़ा केड़ा मार दे ते केड़ा केड़ा सर तले कर दे 5 नारे 5 तनी 1.25 लाख नारे हैदरी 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 असी सारे हैदरियां असा हैदरी रहना है हर दम हर वेले असा अली अली कहना है मैं तकना जी केड़ा हाथ नहीं जाना अली ने ना ते असी सारे हैदरियां असा हैदरी रहना है हर दम हर वेले
اسا علی علی کہنا ہے یا علی کوئی سڑدا ہے سڑ جاوے کوئی مردا ہے مر جاوے سنیاں نے تے ہر ویلے نعرہ حیدری لانا ہے اسی سارے حیدریاں اسا حیدری رہنا ہے ہر دم ہر ویلے اسا علی علی اسا علی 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 کیونکہ میرے نبی نے فرمایا لوگو حق علی دے نالے حق علی دے نالے علی حق دے نالے قرآن علی دے نالے علی قرآن دے نالے اوے لوگو جدا میں مولا ادا رب مولا جدا رب مولا ادا میں مولا کل مک گئی ہے جدا میں مولا ادا علی مولا علی مولا کتھے میری علی کتھے تیری سنا گستاخ اکھیں کتھے جا اڑیاں